حریق لبیک دے جڑے مطالبات سن بالکل بجا سن، بالکل بالحق سن کہ حکومت نو چاہیے سی انہاں دے نال مذاکرات کیتے نے، معاہدہ کیتا ہے، ملک پاکستان دے وچوں دفع کیتا جاندا فرانس دے سفیر نو، لیکن اگر انہوں نہیں کڈیا گیا پر امن احتجاج بھی کیتا جا سکتا سی۔ کیوں نہیں کیتا جا سکتا سی نا؟ پر امن احتجاج بھی کیتا جا سکتا سی، لیکن اینا لوگاں نو تکلیف دیتی، لیکن جو تسی عوام الناس دے نال سلوک کیتا، پولیس والیاں نے انہاں دے نال، انہاں پولیس والیاں دے نال جو بھی سلوک کیتا، اے نہیں ہونا چاہیے سی، اے بالکل پاکستان دی فضا نو خراب کرنے والا ماحول ہے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ اقرأوا القرآن يأتي يوم القيامة شفيعا لأصحابه۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑھائی اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و بزرگ و عزیز ساتھیو، اللہ ملک العلام دا جتنا بھی شکر ادا کیتا جائے کم ہے کہ اس مالک نے ساڑی زندگی دے اندر سانو ایک مرتبہ پھر رمضان المبارک دیاں برکتاں رحمتاں سمیٹن دی توفیق عطا فرمائی۔ اللہ دے حضور دعا ہے اللہ کما حقو ہو، جس طرح اس مہینے دی قدر کرنی چاہیے اللہ سانو اس طرح دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ فلیکس دے ذریعے عنوان تساں احباب نو پتہ ہے، آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے وہ قرآن سن کے روئے۔ کون لوگ سن کہ جنہاں نو قرآن سن کے تڑپ جاندے سن، قرآن سن کے انہاں دے جسم انہاں دے دل ہل جاندے سن، قرآن سن کے تے رون لگ جاندے سن۔ سب تو پہلے اس بات نو سمجھ لیجئے، اے قرآن ایک انقلابی کتاب ہے، اے قرآن ہدایت دا ذریعہ اور منبع بھی ہے، اے قرآن ہر بیماری دا علاج بھی ہے، اے قرآن ہر پریشانی، ہر مصیبت، ہر ٹینشن دا علاج بھی ہے، اے قرآن اگر کوئی بے اولاد بیٹھا ہے قرآن دے لڑ لگ جائے اللہ اولاد عطا کر دے گا، اگر کوئی بے روزگار بیٹھا ہے اس قرآن دے لڑ لگ جائے اللہ بہترین روزگار عطا فرما دے گا۔ کوئی بھی پریشانی ہے، کوئی بھی مصیبت ہے، قرآن نو پڑھ لو
قرآن نو سمجھ لو، قرآن تے عمل کرنا شروع کر دیو، اللہ ساریاں پریشانیاں دور کر دیں گے۔ اے قرآن انقلابی کتاب ہے۔ دنیا دے اندر اللہ ذوالجلال والاکرام نے بھی بڑیاں بڑیاں کتاباں، بڑے بڑے صحیفے نازل فرمائے، اور ویسے بھی دنیا دے اندر پتہ نہیں کنے لاکھ تے کروڑ کتاباں موجود نے، لیکن اے کتاب قرآن مجید ایک واحد کتاب ہے جیدی عظمت، جیدہ مقام، جیدی شان انہاں دنیا جہان دی اندر جو اج تک کتاباں آ چکی ہیں، جو قیامت دیاں کنداں تک آنی ہیں، انہاں سارے نالوں زیادہ عظمت، مقام اور شان اللہ پاک نے اس قرآن مجید نو عطا فرما دیتی ہے۔ یہ دی وجہ کی ہے، یہ دی وجہ بھی سانو قرآن ہی دسے گا۔ قرآن دی عظمت اتنی زیادہ کیوں ہے؟ قرآن دی شان، قرآن دا مقام اتنا زیادہ کیوں ہے؟ آئیے حضرات کلام خداوندی سماعت فرما لیجئے۔ رمضان المبارک دا مہینہ شروع ہو چکے ہیں، میرا دل کرد ہے آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر زیادہ تو زیادہ انشاءاللہ میں کوشش کرانگا قرآن پڑھیا جائے، اور قرآن سن کے لہلہا جایا جے، قرآن سن کے تڑپ جایا جے۔ قرآن اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دے ہو، فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ رب العالمین دا قرآن پوچھیا جائے اللہ جی اس قرآن نو باقیاں کتاباں نالوں اس کتاب نو اتنی فضیلت اور عظمت کیوں ملی ہے؟ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، کیونکہ اس قرآن نو اساں خود نازل فرمایا ہے، اس قرآن نو اساں خود اپنے محبوب پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے نازل فرمایا۔ اللہ جی تورات بھی تسی نازل کرنے والے، انجیل بھی تسی نازل کرنے والے، نبی داؤد نو زبور بھی تسی عطا کرنے والے، اللہ جی او بھی کتاباں تے تسا نازل فرمائیاں، لیکن سب نالوں زیادہ عظمت تے مقام اس کتاب نو کیوں ملیا؟ فرمایا اِنَّا، فرمایا او پروانیوں اگے بھی پڑھو، اگے بھی قرآن پڑھو، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، اس کلام نو اساں نازل فرمایا، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ اندے نے باقی کتاباں بھی اسی نازل فرمائیاں، لیکن کسے کتاب دی حفاظت دا ذمہ اسی نہیں اٹھایا۔ اللہ نے اے نہیں آکھیا تورات زبور انجیل میں رب نے نازل کی تھی، یہ دیاں حفاظتاں بھی میں رب کرانگا، لیکن جدو قرآن دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے اس کتاب نو نازل بھی میں کیتا ہے، یہ دیاں حفاظتاں دا ذمہ بھی میں رب خود اٹھا لیا ہے۔ تین چیزاں ایسیاں نے جنہ دی حفاظت دا ذمہ میرے رب دے، سب نالوں پہلے کتاب اللہ، دوسرے نمبر تے حبیب اللہ، تیسرے نمبر تے کعبۃ اللہ۔ تین چیزاں ایک آمینہ دے لال دی حفاظت دا ذمہ میرے رب نے اٹھایا، ایک ہے قرآن تے ایک بیت اللہ، انہ دیاں حفاظتاں دا ذمہ رب نے اٹھایا۔ تے جیڑی چیز دی حفاظت دا ذمہ رب اٹھا لین، اس چیز نو کوئی تحس نحس نہیں جے کر سکدا، اس چیز نو کوئی نقصان نہیں چھے پہنچا سکدا۔ اے قرآن نہ قرآن کتاباں بڑیاں آئیاں، لیکن عظمت تے شان اس کتاب رو مل گئی کہ تورات ملی موسیٰ کو، انجیل ملی عیسیٰ کو، تورات ملی موسیٰ کو، انجیل ملی عیسیٰ کو،
پر محمد کو میرے اللہ نے قرآن عطایا ہے، گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، عبداللہ کا بیٹا ہے، آمنہ کا جایا ہے۔ حضرات اس کتاب نو اللہ پاک نے عظمتاں تے شانہ وکھریاں عطا فرما دیتی ہیں۔ آؤ ذرا اللہ دے قرآن دا اگلا مقام اللہ فرمان دینے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صادقین۔ اس کتاب دے مقابلے دے اندر مکے والے کھڑے ہو جاندے نے، آندے نے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پتہ نہیں کتھے بے کے ایک کڑ کے لے آمدہ ہے، نعوذ باللہ کڑ کے لے آکے ساڑھے سامنے بیان کر دیندہ ہے۔ اللہ فرمان دے نے او مکے والے ہو تسی آندے ہو میرا سونا نبی قرآن کڑ کے لے آمدہ ہے، آؤ تسی بھی میدان دے وچ آ جاؤ، تسی بھی اس طرح دی کوئی کتاب کڑ کے لے آؤ۔ اگر آمینہ دے لال کڑ سکدے نے تسی کیوں نہیں کڑ سکدے؟ اللہ فرمان دے نے تسی بھی کوئی کتاب لے آؤ۔ اللہ ذوالجلال والاکرام نے پہلے ایک کتاب دا ذکر فرمایا، پھر اللہ فرمان دے نے کتاب رہن دے ہو، ایک سورت ہی لے آؤ، قرآن جیسی ایک سورت لے آؤ۔ حضرات ایسی انقلابی اور ایسی بے مثل کتاب ہے، ساری دنیا دے انسان مل جان، جن مل جان، چرند پرند ساری دنیا دے جاندار مل جان، اس قرآن جیسی ایک صورت نہیں یہ بنا سکدے۔ کیوں؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے عرشاں والے رب نے ایک انوکھی کتاب نازل فرمائی ہے، اور اسے کتاب دے بارے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے، آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ اس کتاب دا اس قرآن دا ایک حرف پڑھ دے اللہ ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا کر دین دینے۔ اللہ نام اعمال دی اندر 10 نیکیاں لکھ دین دینے جیڑا اس کتاب نو پڑھ دے۔ اللہ دی قسم دنیا جہان دے اندر کوئی ایسی کتاب نہیں جنوں پڑھیا جائے تے اجر ملے، جنوں پڑھیا جائے تے ثواب ملے۔ واحد ہے قرآن، اے کلام اللہ، اللہ دی کتاب ہے جنوں پڑھندہ ثواب ملدا ہے۔ اللہ ذوالجلال والاکرام رمضان المبارک دے اندر اللہ 10 تو لے کے 70 تک، 70 تو لے کے 700 تک اپنے بندیاں نو نیکیاں عطا کر دینے۔ جڑا قرآن دا ایک حرف رمضان دے اندر پڑھدا ہے اللہ 70 نیکیاں عطا کر دینے۔ آ جاؤ اے منڈی لگ گئی ہے، اپنے رب نال سودا کر لو، قرآن پڑھیا کرو، قرآن دے نال دل لگایا کرو۔ ایک ایک حرفوں 10 نیکیاں نہیں مل دیاں۔ شیخ القرآن تڑپے نا، شیخ القرآن فرمان دینے ایک ایک حرفوں 10 نیکیاں نہیں مل دیاں، دور نے ہندیاں سے آئیاں جو ہے نے دل دیاں، جنت دیاں حوراں تینوں ویخ کے نہیں کھل دیاں، مولا نے تیری قسمت چنگی بنائی اور کھول کے کن سن لے میری یہ بھینانی، کھول کے کن سن لے میری یہ بھینانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ تو لینانی، ایس جہان یوتے صدا بیٹھ نہیں رہنانی، آج کل شاید موت سر اتے آئیا، چٹھی آسمانوں سرور احمد نو آئیا۔
آئیے ذرا توجہ کیجئے، ایسی قرآن دی عظمت اور قرآن دا مقام گل دور نہ نکل جائے. ہن آؤ ذرا اللہ نے ایسے قرآن دے اندر انہاں لوگاں دا تذکرہ کیتا ہے جڑے قرآن سن کے جنہاں دے دل تڑپ جاندے نے، قرآن سن کے اکھاں دے اندر آنسو آ جاندے نے. آؤ ذرا اللہ دے قرآن دا 7واں سپارہ شروع ہو رہا ہے. اللہ فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تفیض من الدمع مما عرفوا من الحق یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین. رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا او لوگ وَإِذَا سَمِعُوا جدوں انہاں نے قرآن سنیا، جدوں انہاں نے رب دا کلام سنیا جیڑا اسی اپنے سونے نبی تے نازل کیتا ہے، او تائیں مار کے رون لگ پیندے نے، اکھاں دے اندر آنسو آ جاندے نے، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے. اے لوگ نے اصل دے اندر کامیاب. اے قرآن پاک دا مقام کدوں نازل ہویا؟ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آمینہ دے لال علیہ السلام دے صحابہ حبشے دے اندر عیسائیاں دا ایک بہت بڑا بادشاہ حبشے دے اندر گئے نے تے چند زندگی دے دن گزار دینے پہ. انہاں مکے والیاں چین نہیں، انہاں مکے والیاں سکون نہیں. حبشے دے اندر جا کے پیغمبر دے صحابہ دیاں شکایتاں لگان لگ پیندے نے، ایویں بے بنیاد شکایتاں لگا رہے نے. حبشے دا بادشاہ جڑا نجاشی ہے انہوں نبی پاک علیہ السلام دے صحابہ دیاں شکایتاں لگا رہے نے. آمینہ دے لال علیہ السلام دے صحابہ نو بلایا گیا. حبشے دے بادشاہ نے بلایا، بلاؤ کتھے ہو لوگ جنہ حبشے دے اندر ساڈا رہنا تنگ کیتا ہویا ہے. نبی پاک علیہ السلام دے صحابہ آ رہے نے. رستے دے اندر مشورہ ہو رہے ہے نجاشی دے نال گل کون کرے گا، اپنے وچوں نجاشی دے نال گل کون کرے گا. فیصلہ اے ہویا نجاشی دے نال گل نبی پاک علیہ السلام دا چچا زاد بھائی علی المرتضی دا بھائی جعفر طیار رضی اللہ تعالی عنہ او نجاشی دے نال گل کرنگے. انج نبی پاک علیہ السلام دے یار عیسائی دے دربار دے اندر آ گئے نے. عیسائیاں دا بہت بڑا بادشاہ ہے، اوتھے بڑے بڑے پادری بیٹھے نے، اوتھے بڑے بڑے مکے دے چودھری بیٹھے نے. انج نجاشی بھی تخت تے وراجمان ہے، انج تخت تے بیٹھا ہے. آندا ہے اوے تسی کون ہو؟ دسیا گیا اسی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام. نجاشی آندا ہے تواڈے نبی دا نام کی ہے؟ سنیا تسی کسے نو نبی منے ہیں، کسے دے ہاتھ دے بیعت کیتی ہے؟ جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ بولے آندے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. ساڑھے نبی دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. نجاشی آندہ ہے سنے ہیں تو آڑے نبی تے کوئی چٹھی بھی آندی ہے، تو آڑے نبی تے کوئی چٹھی لے کے آندہ ہے. حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہاں ساڑھے کول ساڑھے نبی دے کول آسمانہ تو فرشتے آندہ سردار جبریل چٹھی لے کے آندہ ہے. نجاشی بولے آندہ ہے پڑھ کے سنا تیرے نبی تے کیڑی چٹھی آندی ہے. جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ بڑے سیانے نے. جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ نے سوچے ان کیڑی سورت دی تلاوت کیتی جائے، ان کیڑی آیت دی تلاوت کیتی جائے. عیسائیاں دا بادشاہ نجاشی حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ نے سورت مریم دیاں تلاوتاں شروع کر دیتی ہیں جدے اندر اللہ ذوالجلال والاکرام نے بی بی مریم اور حضرت عیسیٰ علیہ السلام دا ذکر کیتا ہے. قرآن پڑھنا شروع کر دیتا ہے. آؤ سنو نا قرآن. اس قرآن دے اندر اللہ پاک نے بڑی تاثیر رکھی ہے. قرآن پڑھ دے جا رہے نے، پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم. قرآن سنن دل کر دے انشاءاللہ. ایک باری پھر کو سبحان اللہ.
اجے تے گل شروع ہوئی ہے اگے انشاءاللہ الرحمن ہے سنو قرآن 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 واہ سبحان اللہ اس قرآن دی اندر اتنی تشہیر ہے میرے یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن شاید دا پڑھیا ڈرم اس قرآن دی ایک آیت دی مٹھاس دا مقابلہ نہیں کر سکتا اتنی مٹھاس ہے اللہ قرآن کا دے پھلان دا گلدستہ ہی بنا دیتا ہی فرمایا کافہا یا این صاد ذکر رحمت ربی کا عبدہو زکریہ اذ نادا ربہو نداء خفیہ قال ربی انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم بدعائک رب شکیہ وانی خفت الموالی من ورائی وکانت مرأتی آکرا فہب لی من لدنک ولیہ یرثنی ویرث من آل یعقوب وجعلہ ربی رضیہ یا زکریہ انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیہ حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھ دے جا رہے نے سورت مریم دیاں تلاوتاں کر دے جا رہے نے اللہ دی قسم اٹھا کے آنا مفسرین نے لکھے ہے نجاشیاں دا بادشاہ عیسائیاں دا بادشاہ نجاشی اپنے تخت بے کے تڑپ دے پیا کلپ دے پیا اکھاں دے وچوں آنسو بہا رہے ہے چھم چھم روئی جا رہے ہے اکھاں دے وچوں آنسو نکل دینے پہ حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں نجاشی نو ویکھیا نجاشی دی دکھ دی رگ تے ہاتھ رکھ دیتا ہے حضرت مریم علیہ السلام دا ذکر شروع کر دیتا ہے پڑھ دینے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا وَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِنْ كُنْتَ تَقِيًّا جناب مریم اللہ ذوالجلال والاکرام دی بندی آسمانہ تو فرشتہ آیا ہے آ کر کے خبران دیتیاں نے اللہ خاون تو بغیر تو انو بیٹا عطا کرنے والے نے اتنی حیادار بندی ہے اتنی حیادار اللہ تعالیٰ دی بندی ہے اکھان دے وچوں آنسو جاری ہو جاندے نے انجا آسمان دے والا تھوٹا لینے آندی اللہ سونیاں لوگ گلاں کرنگے اللہ لوگ طرح طرح دیاں گلاں کرنگے اللہ لوگ طرح طرح دے تانے دینگے بغیر باپ تو بغیر خامن تو ہی بچہ لئی پھر دیئے جدو حضرت جعفر تیار نے قرآن دے مقام پڑھیا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا اس قرآن دے مقام دے اندر اللہ پاک نے ذکر فرمایا جدو جناب مریم علیہ السلام تے تانے دیتے گئے جدو جناب مریم نو برا بھلا کیا گیا جناب عیسیٰ خود بول کے آندے نے انی عبداللہ میں اللہ دا بندہ ہاں میری ماں تے الزام نہ لگاؤ ادھر نبی دا یار جعفر قرآن پڑھدا جا رہے ہے ادھر نجاشی روئی جا رہے ہے انج جی میں بچہ روندہ ہے نجاشی دیاں کھان دے اندر آنسو آ جاندے نے نجاشی آندہ ہے بس کر اور کنہ کو رواویں گا بس کر جا مکے والے جھوٹ بول دینے مکے والے الزام لگام دینے تسی بھی سچے ہو تواڈا سونا نبی بھی سچا ہے
तुसी भी सच्चे हो, तुहाडा नबी भी सच्चा है, तुहाडे नबी ते आने वाला है, कुरान भी सच्चा है। नजाशी उसे वक्त ही कलमा पढ़ के मुसलमान हो गया। पढ़दा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। नजाशी कलमा पढ़ के मेरे पैगंबर दा गुलाम बन गया। नजाशी दे हवारी, नजाशी नू मनन वाले भी पैगंबर दे गुलाम बन गए ने। वजह की ये इस कुरान दी वजह तो कुरान नू सुनिया, कुरान नू सुनिया इंज रोंदा पिया। वो कुरान सुन के रोए, कुरान सुन के रोंदा पिया। कलमा पढ़ के मेरे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दा गुलाम बन गया। वो ए ते नजाशी है ना ईसाई है ना, एदा ते चलो दिल नरम है। आ तेरी मुलाकात मैं कैसे बंदे दे नाल करवाना जिन्हें हाथ दे अंदर तलवार पकड़ी है ते मेरे सोने नबी नू कत्ल करने वास्ते जा रहे है। हाथ दे अंदर तलवार पकड़ी है, आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम नू कत्ल दा इरादा कत्ल करने वास्ते जा रहे है। सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु ने अजे मुसलमान नहीं होए, अजे कलमा नहीं पढ़िया, तलवार पकड़ी पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम वाल बढ़ते जा रहे ने। रस्ते दे अंदर आप देख सिहाबी हजरत नईम रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल मुलाकातां होईयां। नईम रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने ओए उमर, ओए सरदारा किधर जा रहे हैं? इन्हें गुस्से दे अंदर तलवार पकड़ी है। उमर रज़ी अल्लाह तआला अन्हु जे मुसलमान नहीं होए, उमर आंदे ने मैं मुहम्मद नू कत्ल करन जा रहे हां। नाउज़ु बिल्लाह अस्तगफिरुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नहीं मानते ने। ओए उमर जिस नबी नू कत्ल करन जा रहे हैं उस नबी दा कलमा तेरी भैन ने भी पढ़ लिया, तेरे बहनोई ने भी पढ़ लिया। और जिस नबी नू कत्ल करने वास्ते जा रहे हैं ओदा कलमा तेरी भैन ने भी पढ़ लिया, तेरे बहनोई शहीद ने भी पढ़ लिया। उमर रज़ी अल्लाह तआला अन्हु नू बड़ा गुस्सा आया। ओ मेरा घर है, मेरी भैन मेरी गल नहीं मन्नेगी, पैगंबर दा कलमा पढ़ लिया, मैं ओदा दुश्मन हाँ, ओदे गीत गाई जा रही, इस तरह नहीं हो सकता। उमर रज़ी अल्लाह तआला अन्हु घर दी तरफ जा रहे ने। जदों घर दे दरवाजे ते पहुंचे इंज कन ला के सुन देने पै। अंदरों कुरान पढ़न दियां आवाज़ां आ रही ने, अंदरों वह कुरान पढ़न दियां आवाज़ां आ रही ने। उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने दरवाज़ा खटखटाया, पूछा गया मन दक्कल बाब, ओए दरवाज़ा खटखटाण वाला कौन है? दसिया गया मैं उमर हाँ, मैं तेरा भाई आया। जल्दी दे नाल दोनों ने कुरान नू छुपा दिता है, जेड़ा एक नुस्खा लिखिया पिया सी ओनू छुपा दिता है। जल्दी दे नाल आके दरवाज़ा खोलिया। सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु अजे मुसलमान नहीं होए, घर दे अंदर दाखिल होए। घर दे अंदर दाखिल होंदियां नाल अपनी भैन दे मुंह ते थप्पड़ मार देने, अपने बहनोई शहीद दे मुंह ते थप्पड़ मार देने। ओए तुसी मेरे नाल मशवरा कीते बगैर आमिना दे लाल दा कलमा किस तरह पढ़ लिया? फातिमा बहन नू उमर मार दे पिया, शहीद नू उमर मार दे पिया। इंज तलवार मयान दे विचों कड्डी अपने बहनोई शहीद नू कत्ल करन लगे ने। ते फातिमा बहन, फातिमा प्यारी बहन जेड़ी उमर दा नाम सुन के छुप जाया करदी सी, जेड़ी उमर दा नाम सुन के डर जाया करदी सी, अज आंदी होए उमर रुक जा, रुक जा। जिस मां दा दुध तू पीता है उसे मां दा दुध मैं पीता है। अज जानते जा सकदी है लेकिन मुहम्मद दा कलमा नहीं छुड़ सकदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। अज मेरी ते मेरे खामद की जान ते जा सकती है लेकिन कलमा नहीं जे छोड़ सकता। उमर बड़े परेशान है, उमर बड़ा परेशान है। आंदा ऐ मेरी बहन मैनू वेख के छुप जाया करदी सी, मैनू वेख के लुक जाया करदी सी, अज मेरे अगों बोल दिए पई। उमर सोची पै जांदा है। उमर आंदा केड़ी ऐसी किताब, केड़ा ऐसा कलाम पढ़दी सी पई जेड़ा मैं बाहर खड़ा
کے سندا سا پیاں اس کلام دی وجہ تینوں طاقتاں ملیاں تے بابا جی سمسام رحمت اللہ علیہ تڑپے اپنے انداز اندر ترجمانی کر دینے آندے نے سوچ کے ہٹیا آکھے فاطمہ بیننی سوچ کے ہٹیا آکھے فاطمہ بیننی پڑھ کے سنا مینوں جو پڑے دن ریننی بلا جے آوے میرے دل تائیں چیننی بلا جے آوے میرے دل تائیں چیننی سنن دے لائق ناہی بہن پکار دی جوک مدینے والے سونے سردار عمر آندہ نی پہنے مینوں بھی تے پڑھ کے سنانا کی پڑھ دی سے پئی کی کر دی سے پئی کی تلاوت کر دی سے پئی پہن آندی ہے عمر تو پلی دے عمر میں مسلمانا میں غسل بھی کیتا ہے میں وضو بھی کیتا ہے تو پلی دے قرآن نو ہاتھ نہیں لا سکدا عمر آندے نے میں ہاتھ نہیں لاندہ اللہ دا واسطہ ہی تو ہی پڑھ کے سنا دے تے بہن نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا ہے پڑھ دیئے بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى بہن فاطمہ اے قرآن دیاں تلاوتاں کر دی جا رہی ہے سورۃ طٰہٰ جدوں پڑھی ویندیے عمر رضی اللہ تعالیٰ عنہ روندے نے پہ عمر نال قرآن سندے پیا نال روندے پیا نال آندے نی کملیے پہنے پلا پہلے ہی میں نو پڑھ کے سنا دیں دی پلا پہلے ہی میں نو پڑھ کے سنا دیں دی بابا جی ترجمانی کر دینے اور طٰہٰ دیاں آیتاں اجے پہلیاں آئیاں سن طٰہٰ دیاں آیتاں اجے پہلیاں آئیاں سی فاطمہ نے جا پڑھ ویر نو سنائیاں سی چھم چھم روے نالے دہائیاں سی ہنجوان نال پج گئی داڑی عمر سردار دی ہن عرضاں کریں دے لے چل نبی دے کولنی او قرآن سن کے روئے قرآن سن کے بنجر زمیناں دل دیاں آباد ہو گئیاں ان عرضاں کرندہ لے چل نبی دے کولنی رو رو بخشوا لوان جیڑے بولے میں بھولنی او پاک نبی تو سٹاں جندڑی میں کولنی تو چلن دے لائق نہیں تو جان دے لائق نہیں بہن پکار دی جھوک مدینے والے سونے سردار دی ہے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے پہن دے ترلے کر دینے پہ مینو آمینہ دے لال دے کو لے جاؤ بہنان دیئے تو نہیں جا سکتا کیوں تو چور سرکاری بے ادب رسول دا دشمن ہمیشہ ریوں سونے مقبول دا ہاتھ دارو
ہوندے اے حکم عدول دا میں ہاتھ کڑی لا کے کھڑساں طرف دربار دی جوک مدینے والی سینے نو ٹھار دی ہن اپنا صافا دندے ویکھو دلیریاں فاطمہ پھڑ کے بن لے باواں تو میریاں بہن نے عمر دیاں باواں پچھانو الیریاں صافے دی گنڈ پین کٹ کے مار دی جوک مدینے والی سینے نو ٹھار دی اے نبی دا یار عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ قرآن سنیا پیغمبر دا غلام بن گیا قرآن سنیا دل دیاں بنجر زمینہ آباد ہو گئیاں اور یارو تسی بھی قرآن پڑھیا کرو اگر قرآن پڑھن نو دل نہ کرے قرآن یوٹیوب تے قرآن سنی لیا کرو قرآن سنن دی بھی اللہ پاک اگر توفیق دے دے وے قرآن سنیا کرو اور میں تے اللہ دی قسم ہر ویلے اے ہوئی دعا کر دھرینا اے ہوئی دعا اللہ دے کولوں کرنی چاہی دیئے اللہ میں پڑھ دا رہا قرآن اللہ میں پڑھ دا رہا قرآن اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساٹھی پڑھ دے نکلے جان اللہ کو آمین اسی کو آمین اللہ موت آنویے اللہ کئیاں نو موت بسر تے آ جان دیئے اللہ کئیاں نو موت ہسپتالاں دے اندر آ جان دیئے اللہ کئی روڈ ایکسیڈنٹاں دے اندر مر جان دے نے اللہ اسی سارے تیرے بندے بندیاں تیرے کولو سوال کرنے آ اللہ موت دو دیویں اللہ روزہ ہوئے اللہ تیرا قرآن پڑھ دے ہوئے اللہ موت دے دیویں اسی پڑھ دے رہیے قرآن اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساٹھی پڑھ دیاں نکلے جان اللہ اللہ ساٹھے کل گناہ تو معاف کری ساٹھے دفتر اللہ صاف کری اسی بندے پلل ہارے ہاں اسی بندے پلل ہارے ہاں پر آخر اسی بھی ہاں انسان اللہ اللہ ساڑھی پڑھ دیاں نکلے جدو قرآن پڑھ دے ہوئے اللہ قرآن تے انگر رکھی ہوئے اللہ نظران قرآن تے ٹکائیاں ہون پھر کل قیامت دا دن ہوئے اللہ عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے نال اٹھا لے گا اللہ یزانی شہید دے نال اٹھا لے گا اے لوگ بھی قرآن پڑھ دے دنیا تو گئے سیدنا عثمان قرآن پڑھ دینے پہ ظالم آئے انجھے چاکو مارے آنکھوں دیاں چھٹا قرآن تے پہ گئیاں نے ادھروں یزانی شہید قلعہ لکشمن سنگھ دے اندر رب دا قرآن پڑھے ہے قرآن ہاتھ دے اندر پڑھ کے پچھے سٹیج تے بیٹھے نے اسے وقت ہی شہید ہو جاندے نے اے لوگ نے قسمتاں والے تھے عظمتاں والے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑھی پڑھ دے نکلے جان اللہ حضرات کی وقار وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ فرمایا وہ لوگ جنہ دے سامنے قرآن پڑھیا جاندہ ہے جنہ دے سامنے قرآن بیان کیتا جاندہ ہے ترا آیونہم تفیض من الدم انہاں دیاں اکھاں دے بچوں آنسو برسن لگ پہنے اور سورۃ الانفال دے اندر اللہ فرمان دے الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم جدوں رب دا قرآن پڑھیا جاندہ ہے اللہ دے قرآن دی تلاوت کیتی جاندی ہے وجلت قلوبہم انہاں دے دل ڈر جاندے انہاں دے دل کم جاندے نے جدوں اللہ دے عذابانو پڑھ دے نے جدوں پڑھ دے نے کل قیامت والا دن ہوئے گا اللہ کس طرح سانو جہنم دا بالن بنان گے اللہ کس طرح سانو قبر دے اندر سانو کس طرح عذاب دیتا جائے گا تسی بھی سوچیا کرو تسی بھی کلے بے کے ڈریا کرو
حضرات محترم اے وقت اے موقع ہے اللہ ذوالجلال والاکرام نے رمضان المبارک دا اے عظمتاں شانہ والا مہینہ عطا کر دیتے نو غنیمت جانو اے دے اندر رج رج کے قرآن پڑھ لو ہو سکتا ہے اگلی دفعہ رمضان تے آوے اسی نہ ہوئی تسی سوچو کہ مولانا ہر سال کوئی نہ کوئی مولوی انجی کہیں دے اگلا سال آئے گا ہو سکتا ہے تسی نہ ہو رمضان ہوئے میرے بھائی میرے برادر کسے دے کول کوئی ایسی اتھارٹی نہیں کوئی دس سکے میں اگلے رمضان اسے مسجد دی اندر رہنا ہے کہ قبر دی اندر جا پہنا ایک پرندہ انجھے درخت تے بیٹھا ہے بہار گئی بڑا پریشان ہے روندے پیا ایک بزرگ ہوتا گزردے پہ رہے بزرگ نے پوچھا کیوں رونا پیا آندھا بزرگو بہار چلی گئی ہے میں اس وجہ تو رونا پیا بزرگ آندھے نے او یار پھر کی مسئلہ ہے سال کو رک جا بہار پھر آ جائے گی اس پرندے نے بول کے جواب دیتا پرندہ بول کے آندھا ہے بابا جی بہار تے آ جائے گی ایدہ مینوں بھی پتہ ہے لیکن ایک اسے نو نہیں پتا بہار دی اندر میں ہونا ہے کہ نہیں ہونا ایک کسے نو نہیں پتا اگلے رمضان اسی ہونا ہے کہ نہیں ہونا اس واسطے سے میرے بھائی میرے برادر آئیے اس قرآن دے نال دل لگا لیجئے اس قرآن نو پڑھو اس قرآن نو سنو میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام اس قرآن نو سنیا کر دے اپنے صحابہ نو نبی پاک علیہ السلام اپنے کول بلا لیں دے آقا فرمان دے صحابیو قرآن پڑھ کے سناؤ صحابہ میرے نبی نو قرآن پڑھ کے سنام دے نبی پاک علیہ السلام روم دے آقا علیہ السلام دی آنکھاں دے وچوں آنسو جاری ہو جام دے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن آمین دلال علیہ السلام نے میں نو بلایا میں پاک پیغمبر علیہ السلام دے کول آیا آپ علیہ السلام فرمان دینے اور یار عبداللہ قرآن تے پڑھ کے سنا آج قرآن سنن نو دل کر دے پہ عبداللہ عرضاں کر دینے محبوبہ تو آٹے سینے تے قرآن نازل ہوئے ہے میں تو انو قرآن پڑھ کے سناوا آقا فرمان دینے ہاں عبداللہ کدی کدی قرآن سن بھی لینا چاہیے دے قرآن دے اندر اللہ پاک نے بڑی تاثیر رکھی ہے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں قرآن نو پڑھنا شروع کر دیتا ہے سورۃ النساء دیاں تلاوتاں شروع کر دیتی ہیں یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا عبداللہ آندے نے میں سورۃ النساء دیاں تلاوتاں کردہ جا رہے ہیں سورۃ النساء چوتھے سپارے دا آخری پایا اتھو سورۃ النساء شروع ہوں دیئے آندے نے میں پڑھدہ جا رہے ہیں پنجمے سپارے تے پہنچ گیا پنجمے سپارے دی تلاوت کر رہے ہیں جو تو میں قرآن دے اس مقام تے پہنچے وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا جو تو میں قرآن دے اس مقام تے پہنچے میں پاک پیغمبر علیہ السلام دی طرف دیکھے آقا علیہ السلام دیاں اکھاں دے اندر آنسو نے نبی پاک علیہ السلام رو رہنے آقا فرما رہنے او یار عبداللہ بس کر یار عبداللہ بس کر نبی پاک علیہ السلام بھی اس قرآن نو اس کتاب نو پڑھ کے اس کتاب نو سن کے میرے پیغمبر رویا کر دے سن اور نبی پاک علیہ السلام دے دل دے وچوں آقا دے سینے دے وچوں اس طرح دیاں آوازاں آندیاں سن جس طرح ہانڈی نو چولے تے رکھیا ہوئے تے ہانڈی ابالے کھاری ہوئے جس طرح دیاں آوازاں سہانڈی دے وچوں آندیاں نے اس طرح دیاں آوازاں پیغمبر علیہ السلام دے سینے دے وچوں آندیاں سن
सन اور نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ دی بھی تربیت اس طرح کی تھی جیڑا بھی نبی دا یار قرآن نو سندا چھم چھم رون لگ پیندا وہ قرآن سن کے روئے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ صحابہ بیان کر دینے ایک دن صبح دی جماعت کروا رہنے صبح دی جماعت کروا رہنے سورہ یوسف دیاں تلاوتاں شروع کر دیتیاں جدو قرآن دے اس مقام تے پہنچے کالا انما اشکو بسی و حسنی الاللہ جناب یعقوب علیہ السلام جدو دو میں بیٹے اللہ نے لے لے جناب یعقوب علیہ السلام رون دینے پہ اللہ ذو الجلال والاکرام دے کل التجامہ کر رہنے آندے نے اللہ سونیا میں اپنا غم اپنی پریشانی صرف تیرے سامنے بیان کرنا ماں اللہ تیرے تو علاوہ کسے دے سامنے اپنی پریشانی اپنی مصیبت بیان نہیں کردہ جدو جناب عمر نے قرآن دے مقام پڑھیا زمین تے دڑھم کر کے زمین تے گر جان دینے صحابہ بیان کر دینے عمر سردار عمر او جنوں ویک کے عورتاں چھپ جایا کر دیا سن عمر او سی جنوں ویک کے شیطان بھی اپنا رستہ بدل لیا کردہ سی آجو عمر اتنا نرم دل لے قرآن پڑھیا زمین تے گر جان دینے بے ہوش ہو جان دینے صحابہ بیان کر دینے 2-3 دن تک عمر رضی اللہ کو تعالیٰ عنہ دی طبیعت ٹھیک نہیں ہوئی قرآن پڑھن دی وجہ تو قرآن سنن دی وجہ تو ایک دن جو مسجد دی اندر آئے نے آج تک تسی عمر بن خطاب دا جلالی سنے ہیں عمر بن خطاب دی طاقت تے پاوری سنیے آج ویکھو میرا عمر کتنا نرم دل سی میرے عمر دا دل کتنا نرم سی انج مسجد دے اندر آئے نے آ کر کے ایک نکر دے اندر بیٹھ جان دے نے قرآن پڑھندیاں آوازاں آ رہیاں نے ایک بندہ قرآن پڑھ دے پیا پڑھ دے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع تیرے رب دا عذاب آن والا ہے تیرے اللہ دا عذاب واقع ہون والا ہے اس دن کوئی بھی بچ نہیں سکے گا اس دن کوئی بھی نس نہیں سکے گا اس دن کوئی بھی پج نہیں سکے گا اس دن کوئی بھی چھپ نہیں سکے گا اللہ نے سارے حساب سارے بدلے لے لینے نے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پہندے نے صحابہ بیان کر دینے عمر گس کھا کے زمین تے گر جان دینے عمر پھر بے ہوش ہو جان دینے 2-3 دن تک لوگ عمر دے کر عمر دی تیمارداری کرنواز سے جایا کر دے سن کیونکہ عمر قرآن سندے بے ہوش ہو جان دے اکثر سیدنا عمر بن خطاب قرآن سندے زمین تے گر جان دے بے ہوش ہو جان دے وہ قرآن سن کے روئے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ حضرات زی وقار آئیے اس قرآن دے نال دل لگائیے اے قرآن شہر رمضان اللذی انزل فیہ القرآن اللہ نے اس قرآن نو رمضان دے برکت اور رحمتہ والے مہینے دے اندر نازل فرمائے بڑے خوش قسمت اور بڑے خوش نصیب نے وہ انسان جڑے رات نو مسجد دی اندر عشاء تو بعد نماز تراویح دا اہتمام کر دینے قرآن سن دینے قرآن سناؤں دینے خیرکم من تعلم القرآن واللہ دنیا جہان دی اندر سب نالو اعلیٰ سب نالو افضل سب نالو بہترین انسان اوے جڑا قرآن پڑھ دیتے دوسریاں نو پڑھاں دنیا دی اندر سب نالو عظیم انسان اسی سمجھنے یا کوٹھیاں کاراں والا عظمت والا شان والا فرمایا نہیں خیرکم من تعلم القرآن واللہ تو آڑے بھی چو بے تو روے جڑا قرآن پڑھ دے دوسریاں نو پڑھان دے قرآن مسلح تے کھڑا ہو کے سنان دے لوگ پچھے کھڑے ہو کے سن دے نے اے ہے عظمت شان والا میرے بھائی میرے برادر آئیے
جدوں بھی دل سستی دی طرف جائے، جدوں بھی دل کاہلی دی طرف جائے، چلو یار ٹھہر کے نماز پڑھ لینے ہیں، سحری کر لئیے ٹھہر کے نماز پڑھ لینے ہیں، افطاری کر لئیے ٹھہر کے نماز پڑھ لینے ہیں، تراویحاں چلو سو جانے ہیں صبح اٹھ کے پڑھ لانگے۔ جدوں بھی دل سستی دی طرف جائے، جدوں بھی دل کاہلی دی طرف جائے، یاد کریا کرو ایام معدودات، گنتی دے چند دن، گنتی دے چند دن نے جنہ چلے آ جانا تواڈے کول مہمان نے۔ ایام معدودات، انہاں چند دناں دے اندر اپنے رب نو منا لو، اپنے رب نو راضی کر لو، اپنے رب دے اگے رو لو، گڑ گڑا لو۔ اے موقع پتہ نہیں بعد دے اندر ملنا ہے کہ نہیں ملنا، پتہ نہیں کل دا روزہ رکھنا ہے کہ نہیں رکھنا، پتہ نہیں آج دی افطاری بھی کرنی ہے کہ نہیں کرنی۔ اس واسطے میرے بھائی میرے برادر ایتھوں آج اٹھو، اللہ دے نال عہد کر کے، اللہ دے نال وعدہ کر کے، اللہ پچھلے تو معاف کر دے، گاں تو آسی وعدہ کر لینے گناہ نہیں کرانگے، اللہ دے نال وعدہ کر کے اٹھنا ہے۔ اور انشاءاللہ الرحمن رمضان المبارک دا مہینہ اجے تیسرا روزہ ہے، اجے پچھے 27 یا 26 روزے اجے بھی پہنے۔ انہاں 26 روزاں دے اندر جنہ ہو سکتا ہے قرآن پڑھو، قرآن دی تلاوت کرو، دعا کرو اللہ سانو قرآن پڑھنے والا بنا دے وے، اچھی کو آمین۔ اللہ سانو قرآن سمجھن والا بنا دے وے، اللہ سانو قرآن عمل کرنے والا بنا دے وے۔ آؤ اپنا دل قرآن دے نال لگاؤ، اپنا دل قرآن دے نال لگاؤ گے انشاءاللہ الرحمن زندگی بھی بہتر بن جائے گی، آخرت بھی بہتر بن جائے گی۔ آخرت میں محبت دا پیغام دینا چاہنا، محبت الفت دا پیغام دینا چاہنا کہ یاری نال قرآن دے لال ہے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، یاری نال قرآن دے لال ہے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، دن رات قرآن نو پڑھیا کر، راضی رب رحمان نو کریا کر، پڑھ قرآن تے جنتی درجے پا لے تو، یاری نال قرآن دے لال ہے تو، تے جیڑے پڑھن قرآن نو آندے نے، جیڑے پڑھن قرآن نو جاندے نے، اگو نس نس فرشتے آندے نے، پر پیراں ہیٹھ وچھاندے نے، پر پیراں ہیٹھ وچھاندے نے، انہاں پراں تے قدم ٹھکا لے تو، یاری نال قرآن دے لال ہے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، یاری نال قرآن دے لال ہے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو۔ اللہ دے حضور دعا ہے، میں گناہگار نے جو ٹوٹیا پھٹیا بیان کیتا ہے، اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہے تو اللہ تعالیٰ معاف فرما کے اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے حضور دعا ہے جو میں بیان کیتا ہے اللہ میرے سمیت سبنا نو سمجھ کے یہ دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ چونگی عمر صدو تو حاجی عبدالرزاق صاحب ایسن سٹی سینٹر والے انہاں دا صاحبزادہ آیا، انہاں دا کیمرہ لگ گیا، انشاءاللہ الرحمن اے پیغام انشاءاللہ ساری دنیا دے اندر پہنچے گا۔ قرآن پڑھن والا، قرآن پڑھان والا اج لوگ سمجھتے نے اجڑا قرآن پڑھن والا کام میں اے نہایت ہی نعوذ باللہ حقیر جان دے نے، مولوی نو حقیر جان دے نے، قرآن پڑھان والے نو حقیر جان دے نے۔ وہ انہاں دیاں گلاں دی ٹینشن نہیں لئی دی، انہاں دیاں گلاں دا غصہ نہیں کرے گا۔ تواڈے پیغمبر فرما رہے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، وہ تواڈے وچوں بہترین انسان ہوے جڑا قرآن پڑھ دے تے دوسریاں نو پڑھاندا ہے۔ ایتھے میں ایک گل ہور کراں، کئیاں مولویاں نے دوسرے مولویاں نو بدنام کر دیتا ہے۔ پچھلے 3-4 دنوں دے اندر ویکھیا تسی تحریک لبیک دے جڑے مطالبات سن بالکل بجا سن، بالکل بالحق سن کہ حکومت نو چاہیدا سی انہاں دے نال مذاکرات کیتے نے، معاہدہ کیتا ہے، سفیر نو کڈیا جاندا، ملک پاکستان دے وچوں دفع کیتا جاندا فرانس دے سفیر نو، لیکن اگر انہوں نہیں کڈیا گیا پر امن احتجاج بھی کیتا جا سکتا سی۔ کیوں جی کیتا جا سکتا سی نا؟ پر امن احتجاج بھی کیتا جا سکتا سی، لیکن اینا لوگاں نو تکلیف دیتی۔ میرے پاک پیغمبر علیہ السلام ایک جنگ تے گئے، نبی پاک علیہ السلام دے صحابہ نے رستیاں دے اندر جتھوں لوگاں نے گزرنا سی
اوتے خیمے لگا لے. پاک پیغمبر نو پتہ چلیا, آقا نے اعلان فرمایا اے میرے صحابیو میری گل سن لو, جن نے لوگاں دے گزرن والی جگہ تے خیمے لگائے او دا جہاد قبول نہیں ہونا. وہ ساڈا دین تے سانو یہ سکھاندا ہے رستے دے اندر جاندیاں کوئی پتھر نظر آ جائے پتھر بھی سائڈ تے کر دیو, اللہ ثواب عطا کرے. تسی لوگاں نو تکلیف دیتی, تسی لوگاں نو پریشان کیتا, انشاءاللہ الرحمن تواڈے مطالبات اسی بھی مننے ہاں, تواڈے مطالبات برحق نے, لیکن جو تسی عوام الناس دے نال سلوک کیتا, پولیس والیاں نے انہاں دے نال, انہاں پولیس والیاں دے نال جو بھی سلوک کیتا, اے نہیں ہونا چاہیدا سی. اے بالکل پاکستان دی فضا نو خراب کرنے والا ماحول ہے. حکومت نو چاہیدا سی اینو اچھے انداز دے نال, اچھے طریقے دے نال ہینڈل کرے. بہرحال ساڈی